قال اللہ تبارک و تعالی فی شان حبیبی مخبرا و آمرا ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما بلند آواز سے پڑھیے صلاۃ و سلام علیک یا سیدی یا رسول اللہ وعلى آلك وصحبك يا سيدي يا حبيب الله الصلاة والسلام عليك يا سيدي يا شفيع المذنبين وعلى آلك وصحبك يا سيدي يا رحمة للعالمين اللہ رب العزت دی حمد و ثنا تو بعد درود و سلام بارگاہی سید الانبیاء محبوب کبریا شافع روز جزا نبی کرم شفیع معظم تاجدار بطحا سرور کائنات فخر موجودات باعث تخلیق کائنات صدر بزم کائنات مصدر کائنات وجہ کائنات جناب احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وآلہ وبارک وسلم علیہ بعد عزیز القدر علماء کرام ناتخانہ شیرین لسان بانیان محفل نقیب محفل معززین علاقہ مہمانان گرامی احتشام حاضرین و سامعین کرام اجداء پاکیزہ اجتماع بسلسلہ محفل ملات مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم بسلسلہ ختم چہلم آپ دیس علاقہ توتیاں کلام دے اندر چک نمبر 10 دے اندر انعقاد پذیر ہے چودھری محمد اسلم بہادر پوریا مرحوم دے اسال ثواب دے سلسلہ میں اور آپ حاضر ہاں اور دعا گو ہاں کہ اللہ کریم مرحوم دے درجات دی بلندی فرمائے افرادی قبر دی تعالی منور فرمائے انہاں دے تمام اہل خانہ محمد شہباز محمد اعجاز شہزاد امتیاز احمد اور تمام بہادر پوریا خاندان جنہوں نے اس محفل مبارکہ دینے کا کیتا اللہ سب دی حاضری نو مستجاب فرمایا قرب و جوار تو دوسری سارے تشریف لگے آئیو نبی پاک میں جوڑے پاکان دی خیرات چلا کریم سب نو ہر قدم تنے کے اندر ذخیرے عطا فرمائے حضرت علامہ مولانا محمد بلال نقیبی صاحب آپ بھی تشریف فرمانے اور دیگر علماء کرام بھی تشریف فرمانے اللہ سب دی حاضری تو مستجاب فرمائے گرامی قدر حضرات قرآن مجید فرقان حمید کی سورۃ البلد کی ابتدائی آیات بینات تلاوت کرنے کا شرف حاصل کیتا اللہ رب العزت نے ارشاد فرمایا لا اقسم بہذا البلد فرمایا منو قسم اس شہر مقدس دی اسی دنیا دارہ نے اپنی بات نو پختہ کرنا ہوئے تو اپنی بات نو پختہ کرنا واسطے اسی کسی معزز اور محترم چیز دا ذکر کریے انو قسم کیا جا دے اسی قسم اس واسطے اٹھانے آن کہ ساڑی بات نو کوئی تسلیم کر لوے ساڑی بات پختہ ہو جائے مگر جو اللہ کریم کسی چیز دی قسم اٹھاوے تو اودیاں دو وجہ ہوتی ہیں پہلی وجہ ایک کہ اللہ کریم اس چیز دی اہمیت دسنا چاہتا ہے جدی قسم رب اٹھا رہے تو کتنی عظمت والی چیز ہوگی جدی اللہ قسم اٹھاوے مانو قسم اٹھاوے دی ضرورت پوے تو اپنے پتر دی قسم اٹھان دی کہنا میں بیٹے دی قسم ہے رب دا پتر کوئی نہیں وہ لم یلد ولم یولد شان والا ہے اللہ نے قرآن چ جتنی قسمہ اٹھائیاں تقریباً ساریاں حضور دی نسبت والیاں یا اللہ وجہ کی ہے فرمایا میرا پتر تے کوئی نہیں ماں پتر دی قسم اس تو چک دیئے کہ ماں نو پتر نالو پیارا کوئی نہیں فرمایا میں محمد دی قسم چک کے دسنا چاہنا میں نو محمد نالو پیارا کوئی نہیں
اللہ کریم جی قسم اٹھاواں دی دو وجہ، ایک او کہ جدی اللہ قسم اٹھا رہے ہو دی عظمت دسنا چاہ رہے ہیں، اور دوسری وجہ قسم اٹھاواں تو بعد اللہ جڑی گل کرن لگے اللہ اس گل دی اہمیت نو دسنا چاہتا ہے کہ کتنی اہم بات ہے کہ رب بھی قسم اٹھا کے گل کر رہے ہیں۔ اس مقام پہ اللہ کریم نے 3 قسمیں اٹھائیاں۔ پہلی قسم ارشاد فرمایا لا اقسم بہذا البلد، فرمایا میں نے قسم اس شہر مقدس دی، شہر دا نام نہیں لیا، فرمایا میں نے اس عظمت والے مقدس شہر دی قسم۔ علماء نو اختلاف ہے کہ اللہ نے مکہ دی قسم اٹھائی کہ مدینہ دی قسم اٹھائی، مگر حضرت علامہ شیخ عبدالحق محدث دہلی رحمت اللہ علیہ فرماتے ہیں کہ چونکہ سورۃ البلد مکہ چ نازل ہوئی اس واسطے اللہ نے مکہ دی قسم اٹھائی۔ علماء چ اختلاف بنیا کہ مکہ افضل ہے کہ مدینہ افضل ہے، تو شیخ محقق نے فرمایا کہ قسم تے مکے دی ہے مگر افضل مدینہ ہے، حالانکہ چیز تے او مقدس تے عظمت والی ہونی چاہیے جدا اللہ قسم اٹھا رہے ہیں، مگر آپ نے فرمایا کہ قسم مکے دی ہے مگر افضل مدینہ ہے۔ پوچھا وجہ کی ہے؟ فرمایا وجہ اگلی آیت مبارکہ چی، فرمایا لا اقسم بہذا البلد وانت حل بہذا البلد، فرمایا محبوبہ قسم شہر دی جس شہر وچ تو وسنا ہے، تو آپ نے فرمایا قسم دی وجہ حضور نے جتھے ماہی وسے او دی قسم ہے، تو جد تک کملی والے مکے وسد رہے مکے دی قسم ہے، جدو یار مدینے آ گیا ہن مدینے دی قسم ہے۔ رب نے شہر دا نام نہیں لیا، فرمایا جتھے ماہیا تو وسے، مینوں تے اس شہر دی قسم ہے، اور جس محلے چ یار وسدا ہوئے محلہ بھی سونا لگدا ہے۔ رب نے محلے نہیں پورے شہر دی قسم اٹھا لئی، فرمایا لا اقسم بہذا البلد، بلکہ فرمایا والتین والزیتون وطور سینین وہذا البلد الامین، فرمایا میں نے اس امین شہر دی قسم ہے۔ رب نے اس شہر دا نا امین رکھ دیتا، کیوں؟ اتھے رب دا ایک امین وسد آئے، تو اس امین نہ رب نو اتنا پیار ہے کہ فرمایا وہذا البلد الامین، فرمایا میں نے اس امین شہر دی قسم ہے۔ رب نے پورے مکے دا نا ہی امین شہر رکھ دیتا، کیوں؟ اتھے رب دا ایک امین وسد ہے، اتھے رب دا ایک محبوب وسد ہے، تو اللہ نے اس شہر دی قسم اٹھائی، فرمایا کیوں محبوبہ انہاں گلیاں نے تیرے پیراں دیاں تلیاں چوم لیاں، وجہ ہے کہ گلیاں نے تیریاں تلیاں چوم لیاں، رب نے گلی دی نہیں پورے شہر دی قسم اٹھا لئی۔ گرامی قدر حضرات، صرف آئی نہیں کہ اللہ نے قرآن چی یار دے شہر دی قسم اٹھائی، بلکہ قرآن مجید چی اللہ نے فرمایا والعادیات ضبحا فالموریات قدحا فالمغیرات صبحا فاثرن به نقعا فوسطن به جمعا۔ اللہ فرما میں نے قسم گھوڑے دی، جدو گھوڑا دوڑ گئے عرض کی یا اللہ گھوڑے دی قسم اٹھا رہے ہیں، فرمایا گھوڑے دی نہیں، فرمایا گھوڑا جدو دوڑ گئے او دے ساواں چ جڑی ہوا آندی تے جاندی ہے، اللہ فرماتا میں نے اس ہوا دی قسم ہے، فرمایا گھوڑا جدو دوڑ گئے او دا سم پتھر تے لگ گئے وچوں چنگیاڑی اڑ دی ہے، اللہ فرماتا میں نے اس چنگیاڑی دی قسم ہے، فرمایا پھر گھوڑا دوڑ گئے او دا سم زمین تے لگ گئے وچوں دھوڑ دے ذرے اٹھ دے نے، فرمایا میں نے ذریاں دی قسم ہے۔ عرض کیتی یا اللہ والا ذکر اللہ اکبر، ایڈا بڑا رب ہو کے تے گھوڑے دے پیر دی دھوڑ دی قسم پہ چکنا ہے۔ اللہ فرمایا یہ کوئی عام گھوڑے نہیں، یہ او گھوڑے نے جنہ تے بیٹھ کے محمد دے صحابہ جہاد کر جاندے نے۔ عرض کیتی یا اللہ ہے تے پھر بھی گھوڑا ہی نا، ہے تے جانور ہی نا، تے رب سارا جگ تیریاں قسماں چک دے تے تو گھوڑے دے پیر دی دھوڑ دیاں قسماں چکنا ہے۔ وجہ کی ہے؟ اللہ نے وجہ قرآن سے جڑی بیان کیتی، سنو تے لذت لبو، پڑھیے قرآن کے سبحان اللہ کھو ایک باری۔ جے تو سائنج دی سبحان اللہ کہنی تھی تے میں نے فون تے دس دے میں تقریر سنا دیندا، میرا سفر بچ جانا سی، جنی سبحان اللہ جوڑ کے رکھی نا ساری میں نے دے دیو میں نال لے جاؤ، کوئی زور نہیں لگایا، تو زور لگا کے بولو سبحان اللہ۔ اے جڑا ہاتھ نہیں نہ پہ چکدا نال دا بیلی چکے او دا ہاتھ اینی کچھ سبحان اللہ مدینے آواز جاوے۔ یا اللہ جڑا اس تو اچھا بولے اسے رمضان شریف ہے اپنی امی نالو مرا کر کے آوے، ہون سنے سٹیج والے جڑا اس تو اچھا بولے اس سال اپنے ابو نال حج کر کے آوے۔ یا اللہ جڑا اس تو اچھا بولے اج رات سویں خواب وچ مدینے والا آپ آ جاوے، تیرا کی جاندہ جڑا یہ اس تو اچھا بولے جاگ دیا محفل کی سونے دا دیدار کرا دے۔ ہن کام ایتھے رکھے پھر ہولا بولی
اچھا بولو سبحان اللہ. گلا خراب ہو جائے لوگ پوچھیں تیرے گلے نو کی ہویا ہے. آکھی کملی والے دیاں شاناں بیان ہوندیاں میں سبحان اللہ کہندا رہا. اللہ نے رجا فرمایا بل عادیات ضبحا فالموریات قدحا فالمغیرات صبحا فاثرن به نقعا فوسطن به جمعا. پروردگار نے فرمایا گھوڑے دے پیران دی دھوڑ دی قسم ہے. عرض کی دیا اللہ جانور دے پیران دی دھوڑ دی قسم کیوں اٹھا رہے آئیں. فرمایا دھوڑ دا تعلق گھوڑے دے سمنال, سم دا تعلق گھوڑے دے پیرانال, پیران دا تعلق گھوڑیاں نال, گھوڑیاں دا تعلق پیٹ نال, پیٹ دا تعلق کمر نال, کمر دا تعلق کاٹھی نال, کاٹھی تے صحابی بیٹھائے او دا تعلق محمد نال. قسماں چکنیاں پہ جاندیاں. صحابی دے پیران دی دھوڑ گھوڑے دی دھوڑ ایڈی سونی لگ دی اور رب نو محمد دے پیران دی دھوڑ کنی کو سونی لگ دی ہوئے گی. فرمایا لا اقسم بہذا البلد وانت حل بہذا البلد. فرمایا قسم اس واسطے وے کہ انہاں گلیاں نے تیرے تلیاں چوم لیاں نے, تلیاں چوم لیاں نے. اللہ نے رجا فرمایا ان اول بیت وضع للناس للذی بمکۃ مبارکا وہدی للعالمین. ان الصفا والمروۃ من شعائر اللہ فاتخذوا من مقام ابراہیم مصلی. حالہ مکہ چ مقام ابراہیم بھی ہے. مکہ وچ ان اول بیت وضع للناس کعبہ بھی ہے. مکہ وچ ان الصفا والمروۃ من شعائر اللہ, صفا تے مروہ بھی نے. اتھے حجر اسود بھی ہے, اتھے منہ بھی ہے, اتھے مزدلفہ بھی ہے, اتھے عرفات دا میدان بھی ہے, اتھے لوگاں دا حج بھی ہوندا ہے. پر رب نے نہ کعبے دی قسم, نہ حجر اسود دی قسم, نہ صفا تے مروہ دی قسم, نہ حجر اسود دی قسم, نہ آب زمزم دی قسم. فرمایا قسم مکہ دی چکی ہے پر اینا وجہ تو نہیں کہ تھے کعبہ تے لوگاں دا حج ہوندا ہے. قسم چکر دی وجہ ہے کہ مایا تو بھی وسن آئے ہیں, سونیا تو وسن آئے ہیں. پتہ لگیا کعبے دی اپنی عظمت ہے پر میرا نبی کعبے دا بھی کعبہ ہے, کعبے دا بھی کعبہ ہے. اعلیٰ حضرت فاضل بریلی نے ترجمہ جو فرمایا, آپ فرماتے نے کھائی قرآن نے کھا کے آئے گزرے کی قسم, کھائی قرآن کھا کے گزرے اے گزرے کی قسم. اس کفے پاک حرمت پہ لاکھوں سلام. اس کفے پاک حرمت پہ لاکھوں سلام. تو جے دا پنجابی جو ترجمہ کراؤں کہ پنجابی جو ترجمہ بنے گا کملی والے دے راما تو قربان میں سونا جدروں گیا رنگ چڑھاؤں گیا. کملی والے دے راما تو قربان میں سونا جدروں گیا رنگ چڑھاؤں گیا. او دی عظمت نو بدیاں تے من. قرآن جو فرمایا ووالدین وما ولد منو قسم باپ دی, والد دی قسم. الف لام میم دی الف دی چوٹی تو لے کے والناس دی سین دے گھیرے تک پورا قرآن پڑھو. رب نے پورے قرآن چ ماں دیاں شاناں تے بڑیاں بیان کیتیاں پر رب نے قرآن چ کدھر ماں دی قسم نہیں چکی.
پر جدو آئی نا بابے دی واری تے اللہ نے قرآن اچھ فرمایا ووالد فرمایا منو قسم باپ دی رب نے دسیا کہ جگ میریاں قسمہ چک دے میں باپ دی قسم چکے دسنا چاہنا اس ابو دا حیاء کری یہ دا رب حیاء کر دائی کتنے رب یار دے شہر دیاں قسمہ چکے کتنے رب اس مٹی دی قسم اٹھا دیا جڑی صحابہ دے گھوڑے دے پیرانوں لگ جاوے آئی باپ دی باری پہ اللہ نے فرما ووالد فرما منو قسم باپ دی کتنی عظمت والی وہ ہستی ہو جدی قسم رب اٹھاوے میری ملت دے نوجوانوں کی نا جی گاؤں تھوتیاں کلام والے ہو قرب و جماعت تون والے ہو ماں تے باپ دی قدر پچھنی تے کوئی رب دے قرآن کو لو پچھے تے کوئی کملی والے کو لو پچھے پڑھاں قرآن رب دے کلام دے وچوں جیڑا رب نے ماں تے باپ دیاں شانہ قرآن کی بیان کیتی ہیں بے مرشد نال میں کدے بولیا نہیں جیڑا مرشد والا نا تے جیڑا مرشد مولا علی ہے او بندہ بولے سبحان اللہ بہادر پوری تو سا ورے نالے لنگر بنایا کہ نہیں بنایا جی کہندے نے جی بنایا او ہن تے سبحان اللہ بولو بھائی لنگر بنایا تھوڑا لنگر گھروں بھی کھا کے آیا کرو بندہ سبحان اللہ کہہ جو گو ہو جاتا ہے تے جدی امی نے دس کے بھیجے ہے کہ تو پلی آئی کملی والے دے لنگر تے سننی ماں دا پتر بولے سبحان اللہ جدا کھائیے او دا ہی گائیے جدا کمائی تے پال دا ہے او ہاتھ نیمہ رکھے جدا لنگر مدینے ہوں دا اچھا بولے سبحان اللہ اللہ نے رجا فرمایا وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا وَإِذَا أَخَذْنَا مِيثَاقَ بَنِي إِسْرَائِيلَ لَا تَعْبُدُونَ إِلَّا اللَّهَ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا أَنِ اشْكُرْ لِي وَلِوَالِدَيْكَ إِلَيَّ الْمَصِيرُ وَاعْبُدُوا اللَّهَ وَلَا تُشْرِكُوا بِهِ شَيْئًا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا چاروں آیات اللہ نے فرمایا وَبِالْوَالِدَيْنِ احسانا اپنی ماں تے اپنے باپ تے احسان کرو تھوتیاں والا جی کلاں اے جڑے بہادر پوری خاندان بیٹھا ہے انہوں نے اپنے والد دے ختم واسطے اتنا بڑا اہتمام کیتا منو بلایا تہانوں بلایا سچی دسو پڑھے لکھے نوجوان بیٹھے ہو کیا انہوں نے اپنے ابو تے احسان کیتا ہے دسو نہیں پھر رب قرآن چ کیوں کہندا وا بالوالدین احسانا اپنی ماں تے ابو تے احسان کر کیڑا احسان بیٹا شام نو کم تو آوے تے آ کے اپنی امی دے قدم دباوے تے کیا وہ بیٹا اپنی ماں تے احسان کر دے بیٹا آ کے تے اپنے ابو نو علاج کروا کے کہے کہ ابو جی آ جڑا میں تہاڈے تے پیسے خرچ کیتے نے میں تہاڈے تے احسان کیتا ہے ہرگز نہیں اولاد دا کدے ماپیاں تے کوئی احسان ہویا نہیں نا پر رب قرآن چ بار بار کہندا وَبِالْوَالِدَيْنِ احسانا اپنی ماں تے باپ تے احسان کرو ایک نوجوان ایک مائی وڈیری نو کندھے تے بٹھا کے کعبے دا طواف کر رہا اس نوجوان نو کسے دسیا کہ آ جڑے بابا جی تیرے نال طواف کعبہ کر رہے نا اے نبی پاک دے صحابی نے حبر الامہ اس امت دے سب تو بڑے عالم نبی کریم دے چچا زاد حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالی عنہما اس نوجوان کو خیال آیا کہ مسئلہ نہ پوچھ لواں انہیں عرض کی تھی حضور آ جڑی کندھیاں تے مائی بیٹھی نا یہ میری ماں ہے میرا گھر مکے تو 6 میل دور ہے اج میں کام تو گھر آیا تو میری امی نے فرمایا بیٹا میرا دل کردا میں کعبے دا طواف کر کے آواں تو حضور میں اپنی امی نو کندھیاں تے اٹھایا 6 میل پتھراں تے چل کے آیا او گرم پتھر جنہاں دے تے گوشت دا ٹکڑا رکھیے تے او بھی کباب بن جائے ایڈے گرم پتھر
6 میل کندھیاں تے چک کے مائی نو آیا تے کندھیاں تے اٹھا کے ماں نو طواف کعبہ کروا رہا. مسئلہ یہ پوچھنا ہے رب دی قدرت دی نظر وچ اج میں ماں دا حق ادا کیتا کہ نہیں. حضرت عبداللہ بن عباس نے فرمایا بیٹا ماں دے سارے حق دی گل کر رہے ہیں. انہیں عرض کی تھی ماں دے سارے حق دی گل کر رہے ہیں. فرمایا سن میرا فتویٰ. فرمایا تینو جنم دیون لگیاں جڑی تکلیف دے لمحے تیری ماں تے گزرے سن نا انہاں چوں ایک لمحے دا بدلہ بھی اجے ادا نہیں ہویا. فرمایا جڑا تیرے بچپن چ تیری ماں نے تینو دودھ پلایا سی وہ ایک بار دودھ پلان دا حق اجے ادا نہیں ہویا. تے پڑھے لکھے بیٹھے ہو جے انہاں دے ایک لمحے دا بدلہ ادا نہیں ہوندا تے سارے احسان کون کرے؟ جے احسان ہوندا ہی نہیں تے پھر قرآن وچ رب کیوں کہندا وا بالوالدین احسانا اپنی ماں تے باپ تے احسان کر. او کیڑا احسان ہے جدا تقاضا رب قرآن وچ اولاد کو کردا ہے کہ ماں پہ تے احسان کرو. نوجوانوں در اصل قرآن وچ اللہ نے ایک اصول عطا فرمایا. فرمایا حل جزاء الاحسان الا الاحسان. فرمایا احسان دا بدلہ صرف احسان ہے. اور عربی دے اندر کہندے نے الانسان عبد الاحسان. انسان احسان دا غلام ہوندا ہے. کوئی احسان کرے تے ہوئے بندے دا پتر تو دا غلام بن جاندے. کہندا ہے نا میرے تے احسان کیتا میں نسلاں نو دس کے جاواں گا کہ فلاں بندے دا میرے تے احسان ہے. اللہ فرماندا ہے اللہ تے رسول تو بعد سب تو بہتا احسان یا تیری ماں دا ہے تے یا تیرے باپ دا ہے. اللہ فرماندا ہے نا تے احسان کریا کر. کیوں؟ انہاں تیرے تے احسان کیتے نے تے احسان کر کے فرمایا جتلائی نا کہ ابو جی میں تہاڈی خدمت کیتی, ابو جی میں تہاڈے قدم دبائے, ماں جی میں تہاڈا علاج کرایا. فرمایا نا نا تو کوئی احسان تے نہیں نہ کیتا, تو تے انہاں دے احسان دا دے بدلہ پیا دینا ہے. نہ انہاں دے بدلے پورے ہونے تے نہ تیرا احسان ہونا. فرمایا احسان کری جا تے احسان بھولی جا. کیوں؟ نہ انہاں دے تو احسانہ دے بدلے ادا کر سکنا ہے تے نہ تیرا ماں باپ دے سر تے کوئی احسان ہونا ہے. اس واسطے فرمایا وبالوالدین احسانا اپنی ماں تے باپ تے احسان کر تے انہاں دے بدلے عطا کریا کر. میری ملت دے نوجوانوں باپ کائنات دی ایک ایسی عظیم ہستی ہے, ایسی عظیم ہستی ہے. آ جڑا تیرے بیڑے دا باغ تیری ماں نے لگائے نا اس باغ دا مالی تیرا باپ ہے. اس باغ دا مالی تیرا باپ ہے. اے بہادر پوریا خاندان بیٹھا ہے. انہاں دے اگوں ہزاراں تے لکھاں وارث بھی ہونا بچے چھوٹے. ہر بیٹا اپنی باپ دا وارث ہوندا ہے. میں پھر کہن لگا ہر بیٹا اپنے باپ دا وارث ہوندا ہے. انہاں دے تے اگوں لکھاں وارث ہو جان پر یقین کر بندے دے اپنے لکھاں وارث بھی ہون پیو ٹر جاوے تے بندہ بے وارث ہو جاندا ہے. پیو ٹر جے بندہ بے وارث ہو جاندا ہے. اپنے لکھاں وارث بھی ابو ہون باپ دے جان نال بندہ بے وارث ہو جاندا ہے. ماں تے باپ دی قدر پوچھنی ہوے تے اے عید آن والی ہے, اے عید آن والی ہے. عید والے دن ویکھیو تواڈے سارے پنڈ نے نویں کپڑے پا کے عید منا دیا ہونا ہے. پر جنہاں دا کوئی ٹر گیا نا انہاں عید دی نماز پڑھ کے گھر نہیں جانا, انہاں قبرستان جانا ہے. لوگاں عید منا دیا ہونا ہے تے قبرستان چ کسے ماں دی قبر تے بیٹھ کے روندے ہونا ہے, کسے باپ دی قبر تے بیٹھ کے روندے ہونا ہے. او جنہاں نے عید والے دن قبرستان رونا ہے انہاں کولوں پوچھ ماں کی ہوندی, انہاں کولوں پوچھ باپ کی ہوندا ہے. آر پہ کڑی رحمت اللہ علیہ فرما دے لیں ماں مرتے ماں پہ مکی دے پیر مرن بیڑا بیلا پاک مرے تے محمد بخشاؤ اے مکھ جاندا جے میلا بھائی باپ مرے باپ مرے اے محمد بخشاؤ اے مکھ جاندا جے میلا. ایک دن ابو جہل نے میرے نبی دے متھے تے پتھر مارے آؤ, نبی کریم دا خون نکلے آؤ. کملی والے روندے روندے کعبے دی اندر آ گئے.
काबे वाल वेख के कहन लगे काबे वाले दुख मावां नूं सुनाई देने दुख प्योवां नूं सुनाई देने मेरी मां भी कोई नहीं मेरा बाप भी कोई नहीं फरमाया इन्नमा अश्कू बसी व हुज़नी लल्लाह अर्ज़ की काबे वाले मैं तेनों दुखड़े सुनाने आया हूं सारा दिन कमली वाले काबे च बैठ के रोंदे रहे इधर शाम दा वेला चाचा मीर हमजा शिकार करके घरे आए नौकरानी खाना रख दी रोन लग पई फरमाते ने रोनी क्यों है कह लगी काबे कोलों गुजरी सा मुहम्मद कलियां बैठ के प्या रोंदा सी चाचे ने पूछया क्यों रोंदा है कह लगी सुनिया बुझाउल ने मारे आए चाचे दा खून खोलिया जाके अबू जाऊं दे सिर च कमान मारी ओदा सिर फाड़ के काबे दे अंदर आ गई कमली वाले ने फड़ के सीने न लाया कहने लगे पति जी आ चुप कर जा मैं तेरा बदला ले आया हूं रबी लिखदा मेरे नबी चाचे दे बाजू छोड़ावा दिते फरमाया छड़ दे मेरा कोई चाचा नहीं अज मेरा कोई पापा नहीं अज कदे मां जिंदा आंदी कलिया नुकरा च बैठ ना रोंदा अज कदे बाप जिंदा आंदा लोग यतीम समझ के ना मोर दे पर अज मां भी कोई नहीं अज मेरा बाप भी कोई नहीं बाप मरे आए ते मुहम्मद बख्शाओ मुक जांदा जे मेला ए बागां दे विच हरियल तोता फिर डाली डाली ए जिन्ना बागां दे मर जान माली ए जिन्ना बागां दे मर जान माली फिर रबे नावा दाबाली भाई जिन्ना बागां दे ए मर जान माली फिर रबे नावा दाबाली शाना दित्तियां जी पर जदों आई ना बाबे दी बारी मैनू पता है अब्बू वारी तुसी सुभान अल्लाह जरा कट बोल दो मां वारी चोखी सुभान अल्लाह कहंदे हो पर जिस रसूल ने मां नू शाना दित्तियां मैं तेनों दसां उस रसूल ने बाप नू कैसियां शाना दित्तियां गड्डी लैके ना ते तुसी गड्डी दे पिछे लिख देंदे हो ये सब मेरी मां की दुआ है कोठी बना के ते उत्ते लिख दो ये सब मेरी मां की दुआ अम्मी ने दुआ की थी ते की अब्बू ने बद दुआ की थी अब्बू भी दुआ ही की थी अब्बू भी आख्या सी अल्लाह मेरे पुत्र नु कोठी दे मेरे पुत्र नु कार दे ये दुआ अम्मी ने जी की अब्बू भी की थी पर जो तुहाडे लिखण दी बारी आउंदी फिर सब लिख दियो सब मेरी मां की दुआ है अबू तो दिल नूं तकलीफ ते देंदे हो पर अबू बोलदा नहीं क्योंकि बाप बड़े हौसले वाले होंदे ने ओ जेड़ा 15वीं मंजिल ते सऊदी अरब गर्मी च जाके बाबा दिहाड़ी लगांदे ना वो इस वास्ते दिहाड़ी लगांदा है कि मेरा पुत्र जेड़ा पाकिस्तान मैट्रिक दे पेपर पिया देंदा है वो एसी वाले ठंडे कमरे च बैठ के पढ़े मेरे पुत्र नूं किधरे गर्मी ना लगे ते पुत्र बड़ा होके पुछदा अब्बू जी तुसा मेरे लिए कीता की है तुसा मेरे लिए की कीता बाप नूं फिर हार्ट अटैक हो जाता है कहता पुत्रा तेरे पिछे मैं अपनी जवानी कुर्बान कर छड़ी मैं जिंदगी परदेसां च गुजारा हां ते तू अज भी पूछना मैं तेरे लिए कीता की है मां दी बड़ी शान है कि रसूल करीम ने फरमाया अल जन्नतु तहत अक़दामिल उम्महात फरमाया जन्नत मावां दे कदमां थल्ले वे तुहाडे पिंड दे किसी बंदे दा लाहौर बहरिया टाउन च या डीए विच 10 मरले दा प्लाट होवे ना 10 मरले दा प्लाट तो लोग कहंदे ने बंदा बड़ा अमीर है करोड़ापति है क्यों इहदे कोल एडी वड्डी सोसाइटी विच 10 मरले दा प्लाट है ਇਹਦਾ मतलब है जिदे कोल 10 मरले दा प्लाट होवे वो बंदा बड़ा अमीर है तेरी ते मेरी मां कितनी अमीर है जिदे कदमां थल्ले सारी जन्नत है
تے آسمان کٹھے کریے نا تے جنت 1 انچ ٹکڑے دے برابر نہیں ہو سکتی تے ماں دے قدماں تھلے ساری جنت ہے جنت ماں دے قدماں تھلے پر جدو بابے دی واری آئی نا امام بخاری رحمت اللہ علیہ نے الادب المفرد اندر حدیث پاک نقل کی جدو باپ دی واری آئی تے میرے نبی نے فرمایا کہ جنت دے 8 دروازے نے او جڑا مین گیٹ ہے نا مین گیٹ حضور نے فرمایا تیرا باپ جنت دے مین گیٹ جو جدھر دوڑ کے لوگا گزرنا ہے نا او باپ حضور نے فرمایا کہ پاویں دروازہ بند کر لے تے پاویں کھول کے رکھ مرضی تیری ہے ماں دے قدمہ والی جنت چ جانا ہی تے ابو والے بوئے دا خیال رکھی سچی دسو جے بوئے بند ہو جائے جتوں جنت چ جانا ہے تے پھر جنتیاں کو قدہ ٹپ کے تے نہیں نہ جانا ابو والے بوئے چ گزر کے جانا یہ دروازہ نہ بند کری نہیں تے ماں والی جنت جتھے تو جانا چاہنا ہے وہ جنت دا دروازہ بند ہو گیا تے جنت بھی نہیں تو جا سکنا میری اور تہاڈی جنت ساڈی ماواں کولے پر ساڈی امی دی جنت مڑ ساڈے باپ کولے نبی کریم معراج تو واپس آئے تے حضور نے فرمایا جنت وچ میں زیادہ غریب ویکھ کے آیا تے دوزخ وچ میں زیادہ عورتاں ویکھ کے آیا عرض کی تھی یا رسول اللہ عورتاں کیڑے گناہ دی وجہ تو دوزخ وچ فرمایا اپنے شوہر دی ناشکری دی وجہ تو اے عید آنی ہے نا تساں اپنیاں بہناں اپنیاں بیٹیاں نو عید بھیجنی ہے تے جڑی پیکیاں تو عید آنی ہے نا او مائی نے پلو نہ بند کے رکھ لینی ہے کیوں میرے بھائی نے میرے ابا جی نے مینوں 2000 روپیہ عید بھیجی ہے وہ سارے محلے نو دسنا ہے پر شوہر دی کمائی 40 سال کھا کے تے آخر تے پتہ کی کرنی جدوں آئیاں نا تیرے اگے تانوں پتہ ہی ہے کی کرنی جدوں تے تیرے گھر آئیاں ویکھیا کچھ نہیں کھدا ہی کچھ نہیں یعنی 40 سال کمائی کھا کے بھی نہ شکری کر جانی پیکیاں تو 2000 عید ہونی تے سارے محلے نو دسنا ابا جی نے 2000 عید بھیجی حضور نے فرمایا آؤ وجہ جدی وجہ تو عورتاں دوزخ وچ چلیاں گئیاں ایدا مطلب ہے شوہر راضی ہوئے تے بی بی جنت چ جانی ہے شوہر ناراض ہوئے تے بی بی دوزخ چ جانی ہے ایدا مطلب ہے ماں دے قدماں تھلے اولاد دی جنت ہے پر ماں دی جنت مڑ باپ کولے تے جتھے اپنی جنت دا ادب کرنا ہے اپنی جنت دی جنت دا بھی ادب کریا کدے غور کیتا جی ایڈی امیر مائی ساری زندگی کپڑے بابے دے دھوے ایڈی امیر مائی جے دے قدمہ تھلے جنت او جتیاں بابے دیاں پالش کرے ساری زندگی روٹی ساڈے باپ دی پکاوے ماں ساڈی ساری زندگی کپڑے ساڈے ابو دے دھوے او مینوں سچی دسیو پڑھے لکھیو او جدیاں ماں وی نوکریاں کرے اس ابے دی کنی کوئی شان ہوے گی سب جدیاں ماں وی نوکریاں کرے او باپ دی کنی کوئی شان ہے جدی ماں وی نوکرانی بن کے رہے تو گرامی قدر حضرات ماں دی بڑیاں شاناں نے پر جدو آئی نا بابے دی واری تے میرے نبی نے فرمایا حضور نے فرمایا رضا الرب فی رضا الوالد اے اتنا بڑا اجتماع تو ہاڑے جو کوئی ایک نوجوان بھی اٹھ کے منو کہہ سکتا کہ آسی صاحب میری جیب جو پرچی ہے جدے تے لکھیا کہ تیرا رب تیرے تے راضی ہے کسے کول کو گارنٹی کسے کول کو سرٹیفکیٹ کہ میرا رب راضی ہے کہ ناراض ہے کسے کول کوئی گارنٹی نہیں پر میرے نبی نے ایک پیمانہ دیتا ہے کہ تول کے ناپ کے گن کے تے نہیں دس سکتا کہ میرا رب کتنا کو راضی ہے پر ایک پیمانہ میرے نبی دسیا فرمایا جے تیرا سویرے اٹھ کے دل کرے تے میں دیکھا میرا رب میرے تے راضی ہے کہ ناراض ہے فرمایا سویرے اٹھ کے ابو دا چہرہ ویکھ جے ابو راضی ہے سمجھی خدا راضی ہے رضا الرب فی رضا الوالد فرمایا باپ دی رضا وچ خدا دی رضا ہے اور باپ دی ناراضگی وچ خدا دی ناراضگی ہے فرمایا ابو راضی سمجھ خدا راضی ابو ناراض سمجھ خدا ناراض ہے میری ملت دے نوجوانوں لوگ عمرہ کر جا رہے ہیں اللہ سارے دے نصیباں چ کرے اللہ سانو سحریاں تے افطاریاں مسجد نبی تے حرم کعبہ دیاں عطا کرے اللہ عید مدینے دی عطا کرے لوگ عمرہ کرن جا رہے حج کرن جا رہے درخواستہ منظور ہو گئیاں لوگ حج دیا تیاریاں کر رہے جدو حاجی حج کر کے آمن گے نا تے لاہور سیالکوٹ فیصل آباد کسی بھی ایئرپورٹ تے کھلو کے حاجی صاحب نے پوچھو حاجی صاحب لکھاں روپے لگا کے گئے سو حج کر آئے ہو حاجی صاحب بن گئے ہو
آن لگے سعودی عرب والے تو کوئی گارنٹی کارڈ کو سرٹیفکیٹ کو سند دیتی ہے کہ جاؤ حاجی صاحب بڑا اوکھا حج کی تک قبول ہو گیا. اتنی گرمی چوتھے حج کرنا. میں پچھلے سال الحمدللہ حج کرن گیا. حج کر کے جدو واپس مکے وال پلٹے نا سی تے دیکھیا تے میں گلیاں چ لاشاں بکھریاں پیاں حاجیاں دی. کچھ پیاس نال مر گئے, کچھ گرمی نال مر گئے. لکھاں روپیہ لگا کے گئے, اتنے دوڑا لگائیاں پہاڑاں تے گرمی وچ, پر آن لگے سعودی عرب والے کوئی گارنٹی نہیں دیتی کہ تہاڈا حج قبول ہو گئے. کہن لگے رب نو پتہ ہے قبول ہے کہ نہیں. یہ مطلب ہے کعبے گیا حج کرا میں گارنٹی نہیں, پر میرے نبی نے ایک گارنٹی دیتی ہے. حضور نے فرمایا کعبے گیا حج ہرے قبول ہوے کہ نہ ہوے, گارنٹی کوئی نہیں. فرمایا آجا محمد کو گارنٹی لے لائی. سویرے اٹھ کے اپنے ابو دا چہرہ ویکھ کے مسکرا دیا کر, رب تینوں قبول حج دا ثواب عطا کرے گا. قبول حج دا ثواب. فرمایا جڑا نوجوان سویرے اٹھ کے اپنے ابو دی زیارت کرے تے ابو دا چہرہ ویکھ کے اودے متھے تیوڑی تے وٹ نہ پوے, ابو نو ویکھ کے بس مسکرا دے. اے نہیں آکھیا ابو دے قدم دباوے, ابو نو سلام کرے, ابو دا حال پوچھے, ابو دی جیب وچ سارے دن دا خرچہ ڈالے. نہیں نہیں, اے گلاں بعد دیاں نے. فرمایا جڑا صرف ابو نو ویکھ کے مسکرا دے, اللہ دے نامہ اعمال چ ایک قبول حج تے 2 عمرہ دا ثواب لکھ دیندا ہے. اونوں آواز آئی کملی والیا جڑا روز ابو نو 2 واری ویکھے, میرے نبی فرمایا 2 حجاں دا ثواب. ادھروں آواز آئی یا رسول اللہ جڑا روز ابو نو 3 واری ویکھے, میرے نبی فرمایا 3 حجاں دا ثواب. باروں آواز آئی کملی والیا جڑا روز ابو نو 4 واری ویکھے, میرے کریم نے فرمایا کیڑی 3 تے 4 دی گنتی چ پے گئے ہو. فرمایا میرے مالک دے گھر کوئی گھٹ ہے. فرمایا روز ابو نو 100 واری ویکھیا کر, رب 100 حج دے ثواب عطا کرے گا. تیرا کعبہ قبلہ حج تیرے ویڑے دے اندر ہے, تو کدے کر کے ویکھتے صحیح. دہاڑی چ 100 حج دے ثواب لے لے. ابو دا چہرہ ویکھ کے مسکرا دیا کر, ابو نو ویکھ کے خوش ہو جایا کر. اج او بھی نوجوان نے, ماں بلاوے بول دے ہی نہیں, ابو بلاوے تے ایڈا برا بول دے نے. اج ماما روندیاں تے باپ کرلاندے. اس ویلے میرا کلیجہ پھٹدا جدوں وڈیریاں مائیاں آ کے کہندیاں آسی صاحب مینوں تعویذ لکھ دیو, میرا پتر مینوں بلاندا نہیں. ادھی رات ویلے پتر گھر آوے تے ابو پوچھے نا کتھوں آیا, تے انج گھوری پا کے ابو ول ویکھدے نے کہ باپ بیچارہ اگلی رات پوچھدا ہی نہیں کتھوں آیا. اس گھر کو آگ لگ گئی گھر کے چراغ سے. میری ملت کے نوجوانوں, اور میں تانوں باپ دی شان سناواں کہ رسول کریم نے باپ نو کیسی عظمت عطا کیتیاں. اللہ فرمایا وَإِذْ أَخَذْنَا مِيثَاقَ بَنِي إِسْرَائِیل, فرمایا اسا بنی اسرائیل کو وعدہ لیا لا تعبدون الا اللہ وبالوالدین احسانا, عبادت اللہ دی کریو تے اپنے ماں باپ تے احسان کریو. ایدہ مطلب ہے کہ بنی اسرائیل کو بھی وعدہ لیا جڑا اللہ نے ساڈے کو لیا. نوجوانوں آؤ میں تانوں ایک بنی اسرائیل دی گل سنواں جنہاں باپ دا احترام کیتا, اللہ کیسیاں شاناں عطا کیتیاں. اللہ نے نبی حضرت سلیمان علیہ السلام دا تخت ہوا چڑھدا جا رہا. توجہ ہے جی, ایک باری بولو گے سبحان اللہ. میں تقریر تہاڈی مرضی دی تانوں سنا کے جاواں گا, بس سبحان اللہ میری مرضی دی آکھیا جائے. ویسے ایک گل ہے بھائی بہادر پوریو, میں تہاڈے پنڈ ویکھیا آوندے کہ تہاڈے پنڈ سلوک بڑا ماشاءاللہ بھائی. کیونکہ میں جنی واری آکھیا سبحان اللہ کو ایک واری اگلے بول دے نے تے ایک واری پچھلے بول دے نے. اے انہاں دا سا کڈاندے نے, او انہاں دا سا کڈاندے نے. تو میں تانوں لڑان نہیں آیا, اللہ تہاڈا سلوک سلامت رکھے. میں سلوک نال سبحان اللہ بول کے وکھاؤ بھائی. ہاتھ چکو مینوں پتہ لگے میں جوندے جاگدے نبی پاک دے نوکر وچ بیٹھا. اج میرا دل کردا فرشتے چھک چھک کے تھوتیاں کلام ول ویکھن کتھے نبی دے غلام بیٹھے نے تے کتھے سبحان اللہ پہ آکھی جاندے نے. اللہ دے نبی دا تخت ہوا چڑھدا جا رہا, نیچے سمندر سی, سمندر چ لہراں اٹھیاں. ہوا نو حکم دیتا میرا تخت زمین تے اتار, سمندر دے کنارے تخت اتریا. اللہ دے نبی نے ایک جن نو حکم دیتا کہ اے جن چھلانگ مار تے سمندر دی تہہ چ ویکھ کے آ, اے لہراں اتنیاں بلند کیوں ہو رہی ہیں. جن نے چھلانگ لگائی تے آ کے عرض کیتی نبی اللہ جتھوں لہراں پیاں اٹھدیاں نا اوتھے جان دی میری ضرورت کوئی نہیں. اس سمندر دے وچ کئی میل دور پانی دے اندر او جگہ ہے, میں اوتھے نہیں پہنچ سکدا. اللہ دے نبی نے اس طرح کر کے اپنے لشکر وال چھاتی ماری تے اپنے وزیر حضرت آصف بن برخیہ ہے بھی انسان ہے ولی جد کل اسم اعظم سی,
آپ نے انہوں حکمن اشارہ کیتا کہ چھلانگ مار، انہیں چھلانگ مار دیتی. انہیں اے نہیں عرض کیتی نبی اللہ جتھے جنہ دا سردار ڈوب کے مر چلیا سی میں تے انسان ہاں میں کدھر ڈوب کے نہ مر جاواں. پر جدو مرشدہ نے اشارہ کیتا نا انہیں آؤ ویکھیا نہ تاؤ ویکھیا تے انہیں چھلانگ مار دیتی. اے دریائے جہلم کشتی پہ پار کرے تے کشتی چ 3 بابے بیٹھے. پہلا بابا کون ہے؟ تاجدار چورا شریف، میرا مرشد خانہ، 72 گدیاں دا پیر خانہ تے لکھاں مریداں دا پیر، آل رسول نسل رسول خون بطول حضرت بابا جی پیر سید فقیر محمد شاہ گیلانی چوراہی رحمت اللہ علیہ تاجدار چورا شریف. ایک آپ بیٹھے کشتی چ، دوسرا آپ دے خادم باولی شریف گجرات دے تاجدار حضرت خواجہ غلام محی الدین صاحب چورا شریف دے خلفاء چوں نے آپ بیٹھے. تیسرا بابا جی دا خادم سی اکھاں تو نبینا سی، او دا نام سی حافظ مہر الدین. کشتی جدو دریائے جہلم دے درمیان وچ گئی نا تو او بابا مہر الدین کہنے لگا حضور اے دریا کنا کو ڈونگا ہوندا ہے؟ بابا جی فرمان لگے حافظہ آپ ہی چھال مار کے دیکھ لیں کنا کو ڈونگا ہوندا ہے. وہ حافظ جیوں نے حافظ نے نا آؤ ویکھیا نہ تاؤ اکھاں تو نبینا پر انہیں پانی کی چھال مار دیتی. حضرت خواجہ غلام محی الدین صاحب باولی شریف والے رون لگ پے. بابا جی حضور فرماندے نے رونا کیوں ہے؟ عرض کی حضور تواڈے آنکھیں نے چھال مار دیتی ہے تو انہوں تیرنا کوئی نہیں جاؤندا، اکھاں تو نبینا ڈب کے مر جائے گا. تے بابا جی تاجدار چورا شریف مسکرا کے فرماندے نے جدی آنکھیں چھال ماری انہیں کوئی ڈبن دینا. فرمایا جدی آنکھیں چھال ماری انہیں کوئی ڈبن دینا. کشتی کنارے لگی تے حافظ مہر الدین سکم سکا کنارے کھلوتا. خواجہ غلام محی الدین صاحب باولی شریف والے قریب جا کے فرماتے ہیں حافظہ اوے اکھاں تو نبینا ہے، اوے انیاں تینوں تے تیرنا بھی نہیں آوندا تے تیرا لوں بھی گلا نہیں ہویا، اے پار کیویں لنگے ہیں؟ حافظ مہر الدین کہنے لگا عملہ والے آئے لنگ پار گئے عملہ والے لنگ پار گئے تے عملے گوتے کھاندے غلام فریدا اٹھ بن نہیں دین دے ہندے کامل پیر جنابے اے غلام فریدا اٹھ بن نہیں دین دے ہندے کامل پیر جنابے. غلام فریدہ ڈبن نہیں دیندے ہوندے کامل پیر جنابے. اے مینوں کسی نوجوان نے پرچی بھیجی کہ بھی سنا دیو تساں دیتی جی یہ کہندے نے سنا دیو تے ریلیٹڈ گل دے سنا دیو. اے بابا جی تاجدار چورا شریف دے قریب ایک گاؤں تے اتھے تبلیغی دورے تے گئے تے عصر دی نماز دا ویلا. بابا جی نے نا معراج شریف دا مہینہ سی تے معراج شریف تے تقریر کیتی تے پنڈ دے مولوی صاحب سن او معراج شریف نو نہیں سن مندے، معجزہ معراج دا انکار کردے سن. او مولوی صاحب آ کے بابا جی نو کہنے لگے بابا جی اے تساں معراج شریف تے تقریر کیتی ہے تے نبی پاک آسماناں تو پار کیویں گزر گئے؟ ادھر عصر دی اذان دا ویلا سی. بابا جی نے فرمایا اذان پڑھو تے نماز پڑھ کے جواب دینے ہاں. سامنے دریائے اٹک پہ چل دے تے بابا جی نماز پڑھان لگے تے آپ نے فرمایا اگے بابا جی نماز خود نہیں سن پڑھان دے کسی عالم دین نو کہنا تسی نماز پڑھاؤ میں، مگر اس دن فرمایا میں آپ نماز پڑھاواں گا. مصلی تے کھلو گے تے او مولوی صاحب نے آکھیا مولوی جی تسی میرے پیچھے کھلو کے نماز پڑھیو تے نماز اج ذرا دھیان نال پڑھیو. او
وہ جدو اثر دی نماز شروع ہوئی نا تے بابا جی نے اثر دی نماز پڑھائی، پر جڑے پیچھے مقتدی سن وہ کہندے نے اسی دیکھ کے حیران ہو گئے جدو سلام پھیریا سی نا تے جدو نماز شروع کیتی سی ادو دریائے اٹک سامنے پہ چلدا سی، جدو سلام پھیریا تے دریائے اٹک پیچھے پہ چلدا سی۔ مولوی جی اٹھ کے کھلو گئے تے آپ نے فرمایا مولوی جی پتہ لگا جے نماز دے وچ دریا کیویں پار کر گئے؟ انہاں کہا سرکار مینوں تے پتہ نہیں لگا دریا پار بھی ہو گئے۔ فرمایا تینوں دریا دے پار جان دا پتہ نہیں لگیا، محمد دے پار جان دا کیویں پتہ لگ سکدا ہے کہ کملی والے کیویں پار گئے سن۔ غلام فریدہ ڈبن نہیں دیندے ہوندے کامل پیر جناح دے۔ حضرت سلیمان علیہ السلام نے آصف بن برخیہ نو اشارہ کیتا کہ دریا چ چھلانگ مار، انہیں سمندر چ چھلانگ لگائی نا تے باہر آ کے عرض کیتی حضور میں ویکھ کے آیا کہ سمندر دی تہہ دے اندر ایک موتی دا محل ہے، اکو موتی سفید رنگ دے محل بنے، اے لہراں اس محل چ اٹھ گئیاں نے۔ علامہ صفوری رحمت اللہ علیہ نے لکھیا، حضرت محدث ابن جوزی نے بھی لکھیا کہ آپ نے فرمایا کہ جنات نو نال لے کے جا تے او موتی دا محل سمندر چو نکال کے لے آؤ۔ جدو سمندر چو نکال کے لے آئے تے اللہ دے نبی سلیمان نے عرض کیتی یا اللہ ادھا ذرا دروازہ کھول ادھے ٹکڑے کر، میں دیکھا اندر کی یہ میں تیری قدرت دا نظارہ کرنا چاہنا۔ اللہ دے نبی نے جدو عرض کی تھی اس موتی دے دو ٹکڑے ہو گئے، اللہ دے نبی سلیمان علیہ السلام محل دے اندر گئے، دیکھا تھے کہ نوجوان اندر بیٹھ کے تسبیح پہ پڑھ گئے۔ آپ دے قریب جا کے فرمان لگے السلام علیکم۔ کیا لگا سلیمان؟ وعلیکم السلام۔ آپ فرماتے نے تینوں میرا نام کنے دسے؟ کیا لگا جیڑا توانوں میرے کول بھیج سکدا ہے مینوں تہاڈا نام نہیں دس سکدا؟ آپ دے قریب بیٹھ کے فرمایا تو کدوں دا ہے؟ عمر کنی؟ کیا لگا ابراہیم علیہ السلام دے دور دا نوجوان۔ آپ نے حساب کیتا تے تقریباً 2000 سال دی عمر بن گئی سی۔ فرمایا اے موتی دے محل چ کیویں پہنچے؟ سنو، کیا لگا نبی اللہ جدو میں جوان ہویا تے ماں پہ بیمار ہو گئے، میں اپنی ماں تے اپنے باپ دی خدمت شروع کر دیتی۔ جدو ماں وڈیری ہو گئی تے ماں دا آخری ویلا آیا تے میری امی نے آکھیا پترا ذرا گل سن میرے سینے تے لیٹ، میں جاندی باری اپنے رب نال دو گلاں کرنیاں۔ حضور میں اپنی ماں دے سینے تے لیٹ گیا۔ میری امی نے ہاتھ چکے عرض کی یا اللہ میرے پتر میری بڑی خدمت کی تھی، میں پتر تے راضی چلی ہوں، پر آخری ویلے دعا کرنی ہے کہ میں ماں تے میرا دل کردا ہے میرا پتر قیامت نو دوزخ چ نہ سڑے، تے میں راضی ہو کے دعا کرنی ہے میرے پتر نو ساری زندگی اپنی عبادت دی توفیق دے، میرا بیٹا تیری عبادت کرے، انہوں دوزخی نہ بنائی۔ عرض کی لجپال میری ماں نے ایک دعا دیتی تے میری ماں دی روح پرواز کر گئی۔ دعا کریا کرو مرنا تے سارے ہمیں پر ماں نہ مرے، کسی دی ماں نہ مرے۔ میں تے جا کے اس کول پوچھے جی ماں ٹر گئی ہے، انہیں عرض کی تھی جدو لجپال میری ماں ٹر گئی نا تے میں اپنے باپ دی خدمت شروع کر دی تھی۔ جدو باپ دا آخری ویلا آیا نا تے باپ نے بھی آکھیا پتر آ میرے سینے لگ، میں رب نہ دو گلاں کرنیاں ہیں۔ میں باپ دے سینے تے لیٹ گیا تے باپ نے بھی عرض کی تھی یا اللہ دی ماں بھی راضی گئی تے میں بھی راضی چلے ہاں، تے یا اللہ دی ماں نے دعا دیتی سی کہ دعا میں بھی دے چلے ہاں، ماں نے دعا کی سی عبادت دی توفیق دیویں دوزخ چ نہ سڑے، تے میں دعا یہ دینا انہوں عبادت دی توفیق اوتھے دیویں جتھے شیطان بھی نہ پہنچ سکے، انہوں شیطان دے شر تو محفوظ رکھیں، جتھے شیطان دی جان ہوئے اوتھے میرے پتر نو عبادت دی توفیق دیویں۔ عرض کی تھی ماں بھی چلے گئی تے باپ بھی چلا گیا۔ آر بے گڑی رحمت اللہ علیہ فرما دلنے پاؤ کچھ ناؤں دے اے پیارے آئے بچھڑنے کون روے مڑ تھوڑا سارو گاواں دا ایک روگ محمد اے جس دا نام وچھوڑا بھائی سارو گاواں دا ایک روگ محمد اے جس دا نام
ਵਿਛੋੜਾ ਇਹ ਤੁਰ ਗਏ ਨੇ ਦਿਲਦਾਰੇ ਦਿਲਾਂ ਦੇ ਪਤਨੂ ਛੁਪੇ ਮੁਹਾਰਾ ਇਹ ਉਜੜੀ ਬਸਤੀ ਨਜ਼ਰੀ ਆਵੇ ਉਜੜੀ ਬਸਤੀ ਨਜ਼ਰੀ ਆਵੇ ਕੰਡ ਦਿੱਤੀ ਜਦ ਯਾਰਾਂ ਬਈ ਉਜੜੀ ਬਸਤੀ ਨਜ਼ਰੀ ਆਵੇ ਕੰਡ ਦਿੱਤੀ जद यारा अर्ज की लजपाला मेरी माँ भी टुर गई मेरा बाप भी टुर गया एक दिन मैं समंदर के किनारे सैर पिया करदा सा ये मोती दा महल वेख्या मैं दे अंदर चला गया वो दिन गया अज दा आया मैनू नहीं पता मैं जमीन ते बसना के आसमान ते बसना अल्लाह दे नबी फड़ के सीने ला लिया फरमाया नौजवान बड़े नसीबा वाला है तेनू माँ की दुआ भी लग गई तेनू बाप की दुआ भी लग गई अल्लाह ने तेनू उथे इबादत की तौफीक दी है जिथे जिन्नात दा सरदार भी नहीं जा सकिया फरमाया समंदर दियां तहवां च बसना दस तेनू कदे गोता नहीं लगया कदे तेरे सिर ते पानी नहीं चढ़िया रो के कहन लगा नबी अल्लाह आप ही कहंदे हो मापियां दियां दुआवां लग गईयां ने ते जिथे मापियां दियां दुआवां लग जान उथे ते चढ़े पानी भी लथ जांदे माशाअल्लाह या अल्लाह ताला या माशाअल्लाह बिस्मिल्लाह गिरामी कदर हजरात जिथे मापियां दी दुआवां आ जान उथे चढ़े पानी भी लथ जाते हैं बाप ऐसी अजमत वाली हस्ती है दुआ कर देवे ना मेरे नबी ने फरमाया तीन लोग ऐसे ने कि जिन्हां दी बद दुआ और खुदा दरमियान कोई पर्दा नहीं तवज्जो है सारे तीन लोग उन्हां दी बद दुआ और खुदा दे दरमियान कोई पर्दा नहीं पहला मेरे नबी ने फरमाया मुसाफिर दी बद दुआ तो बचिया करो जेड़ा मेरा ते तुहाडे तो अगला जमाना सी ना जदों ए बाबे वडेरे चिट्टियां दाड़ियां वाले बैठे इन्हां नूं पुछ लो पिंडां दीयां माइयां सुबह सुबह ठंडे पानी दे घड़े भर के ते बूहे अगे बैठ जांदियां सन जेड़ा मुसाफिर गुजरना उन्होंने ठंडा पानी पिलाना क्योंकि लोग पैदल सफर करते सन ते माइयां सारा दिन मुसाफिरां नूं पानी पिलांदियां सन क्यों मेरे नबी ने फरमाया मुसाफिर दी बद दुआ ते खुदा दे दरमियान पर्दा ही कोई नहीं इधर लबों चो निकली उधर कबूल हो दूसरा मेरे नबी ने फरमाया मजलूम जिदे तो जुल्म होंदा होवे फरमाया मजलूम दी बद दुआ तो बचो उदी बद दुआ ते खुदा दे दरमियान पर्दा कोई नहीं तीसरा मेरे नबी ने फरमाया वालिद फरमाया अपने बाप दी बद दुआ तो बची तेरे बाप दी बदुआ ते तो खुदा दे दरमियान पर्दा ही कोई नहीं मेरी मिल्लत नौजवानों रसूल करीम अलैहि सलाम ने दसिया कि मां दी दुआ लगदी है ते अबू दी बदुआ बड़ी जल्दी लगदी है मामा कोलों जिथे दुआ लैंदे हो अबू दी बदुआ तो भी बचिया जे और जब बाप जेड़े ने मैं उन्हां नूं भी अर्ज करांगा अपनी औलाद नूं कदे बदुआ ना दिओ ये उस नबी दे फरमान दा मफहूम सुना रहे हैं जिस नबी दी जुबान चों दा खुदा बोलदा है फरमाया कि बाप दी बदुआ ते खुदा दे दरमियान पर्दा ही कोई नहीं
نوجوانوں ایک دن رسول کریم علیہ السلام دی بارگاہ وچ ایک نوجوان آیا. انہیں عرض کی تھی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم میں تہاڈی عدالت وچ ایک مقدمہ لے کے آیا, میرا فیصلہ کرو. رسول کریم علیہ السلام نے فرمایا جی بیٹا بولو کدی شکایت ہے, کدے خلاف مقدمہ لے کے آئی. انہیں عرض کی تھی حضور میں اپنے ابو دی شکایت کرنا ہے. میرے آقا نے اس طرح دیکھا کہ میں تے انہاں نوں باپ دی شاناں سنان آیا سا, ادب دسن آیا, تے یہ میری عدالت وچ باپ دی شکایت لے کے آ گئے. پھر بھی عدل تے انصاف والے نبی نے فرمایا بیٹا دسو کی شکایت. انہیں عرض کی تھی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم میں جوان ہو گیا, میری شادی ہوگی, میری بیوی بچے نے, میں جڑی کمائی کر کے لیا نا میرا ابو میرے پیسے رکھ لیندا ہے, میری کمائی چو کچھ حصہ, میری تنخواہ چو کچھ پیسے رکھ لیندا ہے. میں اپنی بیوی بچے پالاں کہ باپ نو پالاں. حضور نے فرمایا بیٹا تو کی چاہنا ہے. انہیں عرض کی تھی میں چاہنا کہ میرے ابو نو بلا کے سمجھاؤ کہ میرے کو پیسے نہ منگے کرے. جڑا اج کل نوجواناں نو سوال پیدا ہوندا نا ذہن وچ کہ مائی کمائی میں کرنا تے رکھ ابو لیندے نے. آئی سوال 1500 سال پہلے میرے نبی دی بارگاہ چ لے کے نوجوان آ گیا. اج بھی نوجوان اپنی کمائی تے مان کردے نے تے کہندے نے کہ میں بڑا کمانا تے میرے ابو امی کیوں. میرے نبی نے فرمایا آ جڑی کمائی تے تو مان تے ناز کرنا نا کہ میں بڑے کمانا. حضور نے فرمایا کہ او جڑے تیرے گھر چ ضعیف تے بزرگ دو بیٹھے ہوندے نا امی ابو, فرمایا نا بزرگاں دی وجہ تو رب تیری کمائی چ برکت ڈالدا ہے. کمائی تیری چ برکت تیرے ماپیاں دی وجہ تو تے وڈیریاں دی وجہ تو ضعیفاں دی وجہ تو ہو رہی. تو سمجھنا شاید میری کمائی دی وجہ تو, میری محنت نہ. میں ہمیشہ ہر تقریر وچ گل کرنا اس واسطے کرنا کہ شاید کہ تیرے دل میں اتر جائے میری بات. مینوں 26 سال ہو گئے خطابت کردے ہیں. 26 سال وچ میں پوری دنیا آخری نکر تک پھر کے آیا. میری عادت ہے میں جدو بھی کوئی عظمت والا بندہ ویکھا نا, کوئی بڑا اچھا نعت خوان, کوئی خطیب, کوئی پیر, کوئی جج, کوئی وکیل, کوئی ڈاکٹر, کوئی وزیر, کوئی سیاستدان, کوئی بیوروکریٹ, کوئی بزنس مین, کوئی مرتبے والا بندہ ویکھا, میری عادت ہے منو پوچھنا کہ مرتبہ کتھوں لیا جائے کہ شاید کوئی نویں گل مل جائے. میں پوچھنا ہے مرتبہ کتھوں لیا. میں ممبر رسول تے بیٹھا, میں دعوے نہ کر رہا, مینوں اج تک کسے بندے یہ نہیں آکھیا کہ آسی صاحب میں بڑی محنت کیتی, میں اپنی محنت کر کے تے پہنچیا. مینوں کسے نہیں کبھی آکھیا. مینوں 3 جواب ملے نے. میں جدو بھی کسی عظمت والے نے پوچھا عظمت کتھوں لئی, کسی نے آکھیا میری ماں دی دعا ہے, کسی آکھیا میرے باپ دی دعا ہے, تے کسی آکھیا میرے مرشد دی دعا ہے. عظمت جدو کوئی پہنچیا کسی دی دعا نال پہنچی, تے جے میرے تے تیرے تو پہلے سارے دعا نال ہی پہنچے نے تے اسی کیویں دعا دے بغیر پہنچ سکتے ہیں. میں ممبر رسول تے بیٹھ کے دعویٰ کرنا, سویرے اٹھ کے اپنی ماں دے قدم تے ابو دے ہاتھ چوم جا, اس دن زمانے چ تیری کنڈ کوئی نہ لا سکے گا. کرنا کی یہ کلیہ بس سویرے اٹھ کے ماں دے قدم تے ابو دے ہاتھ چوم لیا کر. زمانے چ اس دن تیری کنڈ کوئی نہ لا سکے گا, تیرے ورگا شہنشاہ کوئی نہ ہوئے گا اس دن. کون ہے دیوالی صلی اللہ علیہ وسلم کو نوجوان نے سوال کیتا میرے ابو نو بلاؤ تے میرا مسئلہ حل کرو. نبی کریم علیہ السلام نے فرمایا صحابہ کون ہے دے ابو نو جاندا ہے. ایک نوجوان صحابی اٹھ کے کھلو گے, عرض کی یا رسول اللہ میں جاننا مدینے تو دور انہاں دا گاؤں ہے تے انہاں دے وڈیرے جے بابا جی نے, میں جاننا. فرمایا بابا جی نو بلا کے لے آؤ. اس صحابی گئے تھے, جا کے پنڈ چ اس بابے دا دروازہ کھڑکایا تے ایک بابا باہر آیا جڑا لاٹھی ٹیک دے, کمر جھکی ہے, پسینہ پیا وگدا ہے. تے بابا جی آ کے کہنے لگے آن والے تو کون ہے, کدھر آئے ہیں؟ تے انہیں آکھیا بابا جی تانوں مدینے کملی والے پہ بلا دے رہے ہیں. تسا سبحان اللہ نہیں آکھی, تسا میرے جملے دی قدر نہیں کیتی. اے جڑے عمرے تے جا رہے ہیں نا لوگ مبارکہ دے رہے تے جنہاں دی حج دی درخواستاں منظور ہوئیاں, وہ سارے بڑے ناز نہ دس دینے کہ مینوں کملی والے بلائے. وہ 1500 سال بعد جڑا عمرے تے حج تے جائے انہوں کملی والے بلائے. انہوں چاہ چڑھ جاتا ہے کہ جیتا دروازہ کھڑکا کے کوئی آکھے چل کملی والے مدینے پہ بلا دے رہے ہیں.
انہوں کنے کو چاہ چھوڑے ہونا گے وہ بابا جی رون لگ پہ تے روندے روندے پاؤندے پیری مدینے والی ٹور پہ نالے لاٹھی ٹیک دے آ رہے تے نالے ٹور دے آ رہے تے نالے رو رو کے لوگن آکھن لوگو جنہوں رب خدا عرشاں تے بلا کے ملدا جی انہیں منو مدینے بلایا جے منو عرشاں تے پرونے بلائے بابا ٹوریا ٹوریا مدینہ دی گلیاں چاہ گیا اساں ویکھے سجناں دے گلیاں محلے ولی غوث بیٹھے نے راما نو ملے فرشتے بھی چھک جو کے ویکھن او تھلے پیادہ ہے دیس بس بلے بلے او پیادہ دیس بس بلے بلے بابا مدینہ دی گلیاں وچ ٹردا ٹردا مسجد نبی دے دروازے چ آیا تے چوکھٹ پکڑ کے کہنے لگا السلام علیکم یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم میرے نبی نے بلا لیا قریب آیا تے بابا کہنے لگا بھلے بھاگ میرے تو سب نے بلائے یا رسول اللہ غلام حاضر ہے حکم فرماؤ میں نے کیوں بلائے نبی کریم علیہ السلام نے اس نوجوان والے اشارہ کر کے فرمایا بابا ایک نوجوان تیرا کی لگ دے تھوتھی اقلان دے نوجوانوں ہون ذرا دل تے ہاتھ رکھ کے میری گل سنو میرے نبی فرمایا اے نوجوان تیرا کی لگ دے بابے نے پتر وال ویکھیا تے کہنے لگا کملی والیا اے میری جان ہے اے میری جان ہے نبی کریم نے فرمایا پھر آ جڑی تیری جان ہے نا انہیں اج تیری شکایت محمد دی عدالت وچ لگائی بابے دی اکھاں چ چھم چھم متھڑو جویں تسبیح ٹوٹ جاوے تے تسبیح تے دانے گردے نا انج بابے دے آنسو گرن لگ پے بابا روح لگ پے اج میرے نبی تے بابے دے درمیان گل بات مکالمہ چل رہے تھے اچانک جبریل آ کے عرض کیتی یا رسول اللہ اللہ فرماندا ہے بابے دا مقدمہ بعد چ سنو فیصلہ بعد وچ کریو اے بابے نے جدو گاؤں پنڈ تواڈا پیغام گھر ملیا نا کہ حضور بلا رہے نے بابا پنڈو ٹریا تے راہ وچ آوندیاں آوندیاں انہیں اپنے پتر دے غم وچ ایک مرثیہ لکھیا ہے ایک نوحہ لکھیا ہے ایک دکھڑا لکھیا ہے عربی دے شعر اس بابے نو کو او عربی دے شعر سنا او دکھڑا سنا جڑا گھروں لے کے مدینے تک اوندے پڑے نبی کریم علیہ السلام نے فرمایا بابا جی سنیا تس اپنے پتر دے غم وچ کوئی عربی دے شعر پڑھے نے ذرا او شعر تے سناؤ بابا رو کے کہنے لگا تو واقعی سچا نبی فرما کیوں کہنے لگا کملی والے او شعر تے جو میرے کنا نے بھی نہیں سنے اور دکھڑے تے میں دل کی پڑھے تین انہوں دی بھی خبر ہوگی میرے کریم نے فرمایا بابا جو میں نے دکھڑے سنا جڑے پتر دے دکھڑے دل چ رکھے اس بابے نے ہن کملی والے دی بارگاہ چ کچھ عربی دے شعر پڑھے میں انہاں شعراں دا مفہوم تانوں پنجابی چ سنان لگا ذرا دل دے کنا نال سنیو بابے نے عرض کی تھی کملی والا جب جوان ہویا شادی ہو گئی اللہ دی بارگاہ چردا کردا رہیا یا اللہ مینوں پتر دے دے یا اللہ مینوں پتر دے دے ربی حب لی من الصالحین ربی لا تذرنی فردا وانت خیر الوارثین ربی حب لی من الصالحین ربی حب لی من لدنک ذریۃ طیبہ انک سمیع الدعاء میاں صاحب نے ترجمہ جب فرمایا اس سکھ پتراں دی ڈاڈی ہوندی آکھن لوگ سیانے اے میں نبیاں بھی منگیا اے کر کر عذر بہانے اپنے ماں باپ نو جھڑکا مارنا بالیا تو تے اجے دنیا تے بھی نہیں سایا آیا جدو تیری ماں تے تیرا باپ تیرے لی دعاواں منگ دے رہے نہیں عرض کی تھی کملی والے شادی ہو گئی کعبے دے پردے پھڑ کے رات نو رو کے عرضہ کردا رہیا کعبے والے مینوں پتر دے دے ایک مینوں وارث دے دے پتر عطا کر دے میرے بڑے پہ دا سہارا دے دے کملی والے ادھی رات ویلے اٹھ کے دعاواں کردا رہیا عرض کی تھی سونیا پھر رب نے مینوں پتر دے دیتا
جدو یہ دنیا کی آیا پہلی بار انہوں گودی چکیا یہ پہلی بار صورت ویکھیے میری جان بن گیا عرض کی تھی کملی والے ساری ساری رات تے سرانے بیٹھے گزارتا رہا اے روندا سی میں روندا سا اے ہسدا سی میں ہسدا سا اپنے لبا چ لقمے نکال کے میں تے لبا چ ڈالدا رہا عرض کی تھی کملی والے جدوں او تے آدھی آوازاں کردا رہا میں دی بولی سمجھ جاندا رہا سنیا مکے تے مدینے دیا عرب دیا پہاڑیاں گوان سارا سارا دن انہوں کندیاں تے چکے سیرہ کراندا رہا عرض کی تھی کملی والی انہیں کدے بیماری ہو جانا ادھے مرد خوف دل میں جونتا ہی مر جاندا رہا عرض کی تھی کملی والی پھر ویلا بھی آ گیا ادھے وال کالے ہو گئے میرے چٹے ہو گئے ادھی کمر سدھی ہو گئی میری کمر جھک گئی ادھے تے جوانی دی بہاریں آ گئی میرے تے بڑے پیدی خزاں آ گئی عرض کی تھی کملی والی اجے دا بڑھائی ہو گئی ہے میری شکایتاں میرے نبی نو کردہ ہے بابا روئی جاندہ نلے اردہ کردہ کملی والے دسو میرا پتر کی شکایت لگے آیا ہے فرمایا بابا تیرا پتر کہندا ہے نہ جوان ہو گیا بیوی بچے والا میرے ابو نو منع کرو میرے کلوں پیسے نہ منگیا کرے بابے دیاں چیخاں نکل گئیاں عرض کردہ کملی والے اے میریاں کمائیاں کھا کے پلن والا اجے دیاں کمائیاں جو میرے حصے مک گئے نے عرض کردہ کملی والے میں دیاں کمائیاں کی کرنیاں نے نہ دے آپ اپنی کمائیاں ادھے تے لٹا دیتیاں عرض کردہ کملی والے میں سنیا مدینے والے نبی نے آکھے آئے جدوں بیٹیاں تے بہنا بوبے آ جان انہاں نو خالی نہ بھیجیا کرو عرض کیتی سونیا بیٹیاں ملن ہوندیاں نے بہنا ملن ہوندیاں نے کمان جوگا نہیں رہا ہاتھ کبدے نے کمر جھک گئی ہے جدوں بیٹیاں ٹردیاں تے بہنا ٹردیاں نے خالی کی میں بھیج دیواں ساری زندگی بنڈدا رہا کملی والے جدوں دھیاں ٹردیاں نے ادھے کولوں پیسے لے کے بیٹیاں نو دے دینا ادھے کولوں تھوڑے پیسے لے کے بہناں نو دے دینا بہنا تے بیٹیاں بویوں خالی نہیں بھیجیاں جاندیاں عرض کردہ کملی والی کہ تسی کہندے ہو اج تو بعد میں دے کولوں کچھ نہیں لواں گا بابا انی گل کر کے ٹر پیا میرے نبی بھی رو رہے صحابہ بھی ہوئی جا رہے کملی والے اٹھ کے اس نوجوان دے قریب گئے ادھے سینے تے میرے نبی نے مکہ مارے مکہ مار کے میرے آگے بڑے غصے نال فرمایا سن محمدی عدالت فیصلہ فرمایا انتا بمالک لیبیکا فرمایا باپ دیاں شکایتاں کرنا والے محمد فیصلہ ہے جی میں تو پاپے دیں تیری کمائی بھی پاپے دی آئی میرا فیصلہ انتا ومالک لیبیکا فرمایا جی میں تو بابے دے تیری کمائی بھی تیرے بابے دیئے مت کمائی تے ناز کری فرمایا تو تے آپ بابے دا حصہ ہے تو بابے دے حصے کیوں نکال لیں ساری کمائی تلی تے رکھ وہ جنہیں اپنی کمائی تے تینوں پالے انہیں تیری کمائی کی کرنی وہ تیری کمائی نہیں لینا چاہتے وہ دل خوش کرنا چاہتے نے کہ پتر بادبے پتر ادب والا ہے پتر نو حلال کھلایا تے پتر نو پتہ ہے کہ میں اپنے باپ تے ماں دا احترام کی بھی کرنا ہے میری ملت دے نوجوانوں انہاں دے سویرے اٹھ کے قدماں تے ہتھاں دا بوسہ لیا کرو میں ممبر رسول تے قسم کھا کے کہنا تو ساری زندگی دی خدمتاں کرے باپ دے پسینے دے قطرے دا بدلہ ادا نہیں کر سکدا ماں دے دودھ دے قطرے دا بدلہ بھی ادا نہیں کر سکدا انہاں نال پیار کریا کرو انہاں نال محبت کریا کرو مینوں بڑیاں فرمائشاں نوجواناں کر دتیاں ابھی سناؤ جیڑی زیادہ فرمائش ہے یہ حضرت دہیا قلبی والے واقعے دی آئی ہے کہ وہ ضرور سنا کے جائیو سنا دے ماں جے سبحان اللہ خود سارے بندے تھوڑے بولے نہیں تے میں سنا دینا سی تھوڑا اور زور لگاؤ والا سبحان اللہ کے کملی والے آئے تے سارے رشتیاں دی پہچان ہوئی ماں دے قدمہ تھلے جنت آئی باپ جنت دا دروازہ بن گیا نیک بھی جنت دی ساتھی بن گئی بیٹیاں تے بہناں جنت دی راہداری تے ٹکٹاں بن گئیاں کدوں جدوں حضور آئے میرے نبی مدینے دی گلی تے جا رہے تے سونا جا نوجوان ملیا جدا نام ہے دہیا قلبی ایڈا سونا ہے
کہ حضرت علامہ بدر الدین عینی رحمت اللہ علیہ فرماتے ہیں کہ وہ اپنے چہرے تے نقاب رکھدا سی کہ کوئی عورت حسن ویکھ کے فتنے چ مبتلا نہ ہو جائے۔ حضرت شیخ محقق فرماتے ہیں اتنا حسین سی کہ عورتاں دروازے پیچھے چھپ کے ادھر رستہ اڑیک دیاں سن کہ کدو گزرے تے ویکھ لئیے۔ دھوتیاں کلام والے وہ کنہ کو سونا ہوئے گا جڑا کملی والے نو سونا لگا ہوئے گا۔ میرے نبی رات نو سجدے چو دعا کی تھی اللہم ارزق الاسلام تحیت قلبی، عرض کی تھی یا اللہ ایڈا سونا کہ در دوزخ چ نہ سڑ جائے، انہوں میری غلامی عطا کر میں جنت دا وارث بنا دے وہاں۔ رات دعا کی تھی صبح دائی قلبی روندہ ہی آگے آکے عرض کی تھی یا سید عالم صلی اللہ علیہ وسلم اے مدینہ دے قریب میرا گاؤں ہے، میں 700 افراد قبیلے دا سردار ہاں، میں کلمہ پڑھ لیا تے سمجھ لو 700 لوگوں نے کلمہ پڑھ لیا، میں نے اللہ دا پیغام سناؤ۔ نبی کریم علیہ السلام نے اللہ دی وحدانیت اپنی ختمی نبوت دا اعلان سنایا، عرض کی تھی سونا کلمہ تے پڑھ لواں پر گناہ بڑے کیتے تیرے رب نے معاف نہیں کرنا۔ فرمایا تو میرا کلمہ پڑھ میرا رب نال ایگریمنٹ جڑا میرا ہو جائے، رب انہوں کچھ نہیں کہندا۔ رب دا گناہگار جے کر لے نبی نو یاد، رحمت کبے حضور دی آ میں چھڑا لواں۔ فرمایا تو میرا ہو جا بس پھر تینوں رب کچھ، انہیں کلمہ پڑھے مسلمان ہو گئے پھر رو رہے۔ فرمایا کیوں رونا ہے؟ عرض کی تھی ایک گناہ یاد ہے تو اڈے رب نے او نہیں معاف کرنا، فرمایا او بھی سنا۔ کہنے لگا سید عالم صلی اللہ علیہ وسلم میں جس قبیلے دا سردار ہاں اسی پتر پال لینے آتے بیٹیاں زندہ ہی دفن کر دینے، میں اپنے قبیلے دیاں 70 بچیاں زندہ دفن کر کے آیا ہوں۔ میرے آقا زاروں کی تار رو پہ نوجوانوں آج بھی ساڑھے معاشرے چ کچھ ایسے لوگ نے کہ کسی دے گھر 1 2 3 4 بیٹیاں ہونا تے کہندے نے بڑا افسوس ہوا ہے تواڈے گھر پھر بیٹی پیدا ہو گئی۔ بیٹی دے آن تے افسوس کرن والے تو اس نبی دا کلمہ پڑھیا جس نبی دے گھر چوتھی بیٹی فاطمہ پیدا ہوئی تے فرشتے مبارکہ دین آئے سن۔ چند دن قبل میرے کو ایک بچی بیٹی نو دم کران واسطے آئی تے وہ رو رہی، میں پوچھا بیٹا کیوں رونی؟ کہنے لگے اسی صاحب اب بچی میرے گھر پیدا ہوئی تے میرے شوہر نے میں طلاق دے دی کہ بیٹی کیوں پیدا ہوئی؟ یعنی کہ آج بھی اتنے ظالم لوگ ہیں۔ عرض کی تھی یا رسول اللہ اسی پتر پال لینے بیٹیاں دفن کرنے میں 70 بچیاں دفن کی تھی۔ میرے کریم آقا بھی رون لگ پہ، جبریل آکے عرض کی تھی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم تسی نہ رو تے اللہ فرما دے نو کہہ دیو پچھلے گناہاں دی معافی تے آئندہ نہ کریں۔ معافی مل گئی پھر رو رہے، فرما ہون کیوں رونا ہے؟ عرض کی تھی اجے بھی ایک گناہ یاد ہے توڑے رب نے او نہیں معاف کرنا، فرما او بھی سناؤ۔ عرض کی تھی یا رسول اللہ میں ہندوستان تجارت لے جا رہا، گھر بچ بیوی دے کہہ کے گیا جب پتر ہویا تے پال لویں تے بیٹی ہوئی تے زندہ ہی دفن کرا دے۔ یا رسول اللہ میں چلا گیا تے کئی سال دے بعد میں گھر آیا تے آکے دروازہ کھڑکایا تے چھوٹی جی بچی دروازہ کھولیا، میں پوچھا تو کون ہے؟ بیٹیاں نو پیوان تے بڑے مان ہو دینا۔ عید آن والی ہے تُس اپنے گھر چ آج ہی تجربہ کر کے ویکھو بیٹی چھوٹی ہو گئی یا جوان ہو گئی، عید دے کپڑے لینے ہون تے بھائی نو نہیں آکھے گی بھائی جی مینوں کپڑے لے دو، بڑھے باپ نو آکھے گی ابو جی کپڑے لے دو۔ کیونکہ تیاں نو پتہ ہوندہ ویر انکار کر بھی لین باپ تیاں نو نہ تے نہیں نہ کر دے، تیاں مان باپ ہو گئے۔ کو بھائی اپنی بہن نو چھڑک مارے تے بہن روندی روندی باپ دی گودی چ جا بیٹھے نا تے پیو کہندا نہ چھڑکا مارو تہاڈا کچھ نہیں کھندی ہے دا پیو اجے جوندا ہے۔ اس ویلے دیاں دل چ کہندی ربا میرا باپ جوندا ہے۔ جاؤ کسی یتیم کو پوچھو باپ کی ہوندا ہے، اج انہاں پتراں کو پوچھو جنہاں دا باپ ٹر گیا۔ پتر باپ دی انگلی پکڑ کے بازار جو گزر جائے تو بچے نو انج لگدا ہے جویں سارے بازار دے کھلونے میرے نے کیونکہ میرا ابو میرے نال ہے۔ کو بچے نو جھڑک مارے تے بچہ کہندا میں اپنے ابو نو دساں گا کیونکہ انہوں باپ تے مانا ہوندا ہے۔ تے جدا باپ ہی ٹر جائے اس زمانے دی جھڑکاں کھا کے چپ کر جاندے نے، انہوں نے پتہ ہوندا میں کنوں دساں میرا باپ ہی ٹر گیا۔ باپ دا بڑا مان ہوتا ہے، انسان اپنے نام نال باپ دا نام لکھ لوے نا تے ناز ہوندا کہ میں اپنے ابو دا نام اپنے نام نال لکھیا ہے۔
عرض کی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم جدو بچی نے پوچھا تو کون ہے تے بچی اپنا نام نہیں دسیا کہنے لگی آن والے میں اپنے ابو دی بیٹی ہوں میں اپنے بابا دی بیٹی ہوں میں سے گھر دے مالک دی بیٹی ہوں عرض کی سونیا میرے لباں چو نکل گیا جے تو گھر دے مالک دی بیٹی ہے تے گھر دا مالک تے میں ہوں میں سے گھر دا مالک ہوں عرض کی تھی کملی والے نہ آکھیا بچی نے میری لتاں نوں جفا مار لے آؤ تے رو کے کہن لگی بابا کتھے ٹر گیا سیں میں تے تیریاں راواں ویکھدی رہی ہوں میں تینوں باجاں مار دی رہی ہوں عرض کی تھی کملی والے بچی نوں دھکا ماریا اپنی بیوی نوں پوچھے کون ہے اودی ماں نے ہاتھ جوڑ لے کہن لگی دایا ماری نا تیری بیٹی اپنی ماں دی جوان ہے عرض کی تھی سونیا بچی دی صورت میرے نال مل دیئے انی پیاری بچی میرے خون نے کھولا مارے آؤ دل کی تا بیٹی نو سینے نہ لگا لواں پھر خیال آیا لوگاں اکھنا ہے ساڑیاں دفن کردہ رہے ہیں اپنی نو سینے نہ لگا کے رکھے آئی میں اپنی بیوی نو یا کہ نو تیار کر دفن کرے آواں کوئی میں نو بیٹی دا باپ نہ آکھے عرض کی تھی سونیوں دی ماں نے قدم پھڑ لے کہن لگی دایا مرینا کہ دی ماں مر جائے گی بڑے چاوانل پال دی رہی عرض کی تھی سونیا بی بی نو دھکا مارے آؤ اپنی بیٹی نو لے کے جنگل وال جا رہے آؤ او بیٹی راج میرا منہ چم دی ہے میں نو پیار کر دی ہے نہ لے کر دیے بابا کتے ٹر گیا سے میں تے تیریاں راواں ویکھدی رہی ہوں میں تیریاں اڈیکاں کردی رہی ہوں بازار چو گزر دیا کہن لگی بابا آ گیا میرے جوڑے لے کے نہیں آیا آجا بازار میں نو جوڑے لے دے بابا کھلونے لے دے کدے نون کے نہیں گئی آجا نون کے چلنے عرض کی تھی سونیا بچی نو میرے آمد چاؤ چڑھنے میں بچی نل بول دئی نہیں کملی والے جنگل آیا بچی نو دھوپے بٹھا کے دی قبر کھود رہے او بچی اپنے دوپٹے نال میرا پسینہ صاف کر دیئے میں نو پانی پیلن دیئے نالے کہہ دیئے بابا چھمیں آ جا بڑے سالان دا تھکے آیا ہے آجا گھر چلنے عرض کی تھی سونیا ترسنا آیا بچی قریب آئی مانو قبر جو دھکا مارے بچی دیاں چیخیں نکل گئیاں میں مٹی پاندارے ہونے نکے نکے ہاتھ جوڑ لے کہن لگی بابا مرینا نہ تے تیریاں راواں ویکھدی رہی اے بابا مرینا میں تیریاں راواں ویکھدی رہی اے بابا مرینا یہ میری صورت چکیلیں لگی کدے سامنے نہیں آواگی اے بابا مرینا میں جوڑے بھی نہیں وگدی بابا مرینا میں کھلونے نہیں وگدی بابا مرینا میں نان کبھی نہیں جاندی عرض کی تھی کملی والے آؤ او بابا بابا کہتی رہی میں نے ترسن آیا مٹی پاندہ رہے آؤ اج بھی رات نو لیٹنا کرنا چودیاں بابا بابا دیاں بازائیں ہوتیاں نے سنیا راتاں دی نیند مک گئی ہے دنہ دے آرام ختم ہو گئے سونیوں نے نکے نکے ہاتھ جوڑے کہن لگی بابا یہ بھی نہیں کہندی مرینا تیری بیٹیاں مار جاؤ پر جانتی وار دس جاؤ میرا قصور کی ہے عرض کی تھی سونیا ترسنا آیا میں مٹی پاندہ رہے انہیں آؤ سماؤن بل بیٹھے آؤ کہن لگی نیلی چھت والے آؤ انہاں بیٹیاں نو پیدا ہی کیوں کرنا ہے کدوں تک مردیاں رہ گیاں کہن لگی ربا میں سنیا تیرا ایک نبی آنا ہے انہیں آؤ کہ بیٹیاں نو سینے نال لاؤنا ہے کہن لگی آؤ نوالے آؤ بے ذرا جلدی آ جا دھیاں مر چلیاں نی عرض کی تھی سونیا بچی دفنے ہو گئی میرے آقا اینا
گئے سرکار دی داڑھی مبارک ترے ہو گئی صحابہ دھڑا مار کے رو رہے میرے آقا نے فرمایا دہیا ایک باری پھر اس بیٹی دی گل سنا جڑی محمدیوں دی کہیں کر دی ٹر گئی فرمایا ایک باری پھر سنا تین باری گل سنی رسول کریم نے رو کے فرمایا سنو جڑے بیٹیاں نال پیار نہیں کر دے میرے آقا فرمایا جنوں رب دو بیٹیاں دے وے ایک حدیث چ فرمایا تین بیٹیاں دے وے ایک حدیث چ فرمایا جنوں رب دو بہناں دے وے فرمایا جے تے بہناں تے بیٹیاں دی ذمہ داری آ جائے میری سنت سمجھ کے بیٹی نو تے بہن نو پال کے جوان کر کے شادی کرے فرمایا جنت وچ میرا اتنا قریب ہوے گا جویں شہادت دی انگلی تے نال دی انگلی ہوندی ہے جس ویلے تشریف لے آیا کل عالم دا والی دیاں نو بھی عزتاں ملیاں بھر گئے کاسے خالی حضور علیہ الصلوۃ والسلام آئے تے بیٹیاں تے بہناں دی عزت احترام تے ماما تے باپ دی عزت احترام دا پتہ چلیا آخر تے قاری صاحب کہہ رہے کہ انہاں دے بھائی کو اجازت ہے وہ کہندے نے کہ امام علی مقام دی بارگاہ وچ میں قصیدہ پڑھیا سی وہ کہن لگے کہ او دے دو شعر سنا دو جے تسی جاگ دیو تے میں سنا دینا جی کردہ دردانو دنیا تے کھلار دیواں جی کردہ دردانو دنیا تے کھلار دیاں شبیر تیرے غم تو غم دنیا دے بار دیاں شبیر تیرے غم تو غم دنیا دے بار دیاں شبیر دے لولو وچ چھریاں سن چل دیاں شبیر دے لولو تے چھریاں سن چل دیاں گر زہرا دے بس دے نو ہتھی جندرے مار دیاں گر زہرا دے بس دے نو ہتھی جندرے مار دیاں رب جان کی سید دی ہم شیر تے برت گیاں رب جان کی سید دی ہم شیر تے برت گیاں سر ویر دا پا جھولی زلفان سوار دیاں شبیر تیرے غم تو غم دنیا دیوار دیاں اللہم صلی علی سیدنا و مولانا محمد و علی آل سیدنا و مولانا محمد و صحابی سیدنا و مولانا محمد بارک وسلم الہی
جو بھی کلمات طیبات پڑھے گی قرآن مجید کی تلاوت، نعت خوانی، بیانات، لنگر کا اہتمام اور مزید 19 مرتبہ قرآن مجید، 29 پارے، 790 مرتبہ سورہ یاسین، 25 مرتبہ درود پاک دی تسبیح، 350 مرتبہ کلمہ تسبیح پڑھی گئی۔ الہی جو بھی کلمات رکے تھے تحریر ہیں جو میرے ملک کی لگے تیری بارگاہ اقدس سے اندر نبی کریم علیہ السلام دے توسل نہ پیش کرنے قبول فرما۔ رسول کریم علیہ السلام دی بارگاہ بے کس پناہ دے اندر آج زانہ غلام دا ہدیتن توفت پیش کیتا یا رسول اللہ اپنے غلام دی طرف توفت قبول فرماؤ۔ تمام ارواح مقدسات دی بارگاہ درجہ بدرجہ پیش کرنے تو بعد محمد اسلم بہادر پوریا جڑے دنیا تو انتقال کر گئے، انہاں دی روح فتوح دا ثواب نبی پاک دے توسل نہ پیش کرنے قبول فرما۔ مرحوم دی زندگی دی نیکیاں قبول فرما کے اپنی شان اور اپنی ذات دے لائق اجر کثیر عطا فرما۔ انہاں دی زندگی دے تمام صغیرہ کبیرہ گناہاں دے پردے پاک گناہ معاف فرما۔ الہی انہاں دے نال درگزر فرما کے انہاں دے نال محبوبہ والا معاملہ فرما۔ قبر وچ اپنے محبوب پاک دی زیارت، حضور دی شفاعت، حضور دی پہچان نصیب فرما۔ انہاں دی قبر نو بکھے نور فرما کے قیامت تک اپنے محبوب دی گزرگاہ بنا۔ انہاں دی قبر نو حد نگاہ تو زیادہ کشادگی عطا فرما۔ اے مالک کائنات جنت دی کھڑکیاں کھول کے قبر دے اندر ٹھڑیاں ہواواں نصیب فرما۔ قیامت نو اپنے محبوب کریم علیہ السلام دے جنت تھلے جگہ نصیب فرما۔ حضور علیہ السلام دے ہتھوں حوض کوثر نصیب فرما۔ پل صراط تے اپنے محبوب دی رحمت دے سہارے نصیب فرما۔ میزان تے جدو عمل تو لے جان سجے ہاتھ چ نامہ اعمال نصیب فرما۔ جنت دے اندر اپنے محبوب دا گوانڈ تے حضور دی سنگت نصیب فرما۔ اے مالک کائنات انہاں دی اولاد نو، انہاں دے اہل خانہ نو، انہاں دے عزیز و اقربان سب نو جمیع دی توفیق عطا فرما۔ سانو زندیاں نو اپنی موت دی تیاری دی توفیق عطا فرما۔ بہادر پوریا پورے خاندان نے بڑے تذکر و احتشام نال اس محفل دا اہتمام کیتا۔ حضور دے والدین دا صدقہ انہاں دے بزرگاں دی درجات دی بلندی فرما۔ آپس وچ اتحاد، اتفاق، محبت دی دولت نصیب فرما۔ اے مالک کائنات نبی پاک دے میلاد شریف دا صدقہ، سیدہ زہرا پاک دے بچیاں دا صدقہ، اج امام حسن دی ولادت دا دن ہے، اس پاک پتر دی پاک ولادت دا صدقہ تمام بھی اولاداں نوں نیک اور صالح اولاد نورین عطا فرما۔ تینوں تیرے محبوب دے بچوں تے بچیاں دا واسطہ، سیدہ کائنات دے بچیاں دا واسطہ ساڈیاں اولاداں نوں بھی نیک اور صالح زندگیاں نصیب فرما۔ اے مولا پریشان حالات دی پریشانیاں دور فرما، مقروضاں نوں قرضے تو نجات عطا فرما، بیماراں نوں صحت کاملہ عاجلہ نافع عطا فرما، کاروبار، مال، جان، صحت، عمر، عمل، رزق منگے وچ برکت عطا فرما، روحانی جسمانی مرضاں تکلیفاں مصیبتاں پریشانیاں دور فرما، ہر علت ذلت بلا وبا تو محفوظ فرما، شر شیطان، شر انسان، شر نفس، شر جنات، شر حیوانات تو محفوظ فرما، مولا شریران دے شر حاسدین دے حسد، نظر بد مفسدین دے فساد ظالمین دے ظلم تو محفوظ فرما، پریشانیاں دکھاں مصیبتاں آفات و بلیات حادثات تو محفوظ فرما، مولا کائنات رزق حلال دی کشادگی اور وسعت عطا فرما، حرام لقمے تو بچن دی توفیق عطا فرما، بزرگاں دی بزرگی چ برکت عطا فرما، نوجواناں نوں پاکیزہ جوانیاں نصیب فرما، بچے نوں عشق رسول دی دولت لازوال نصیب فرما، بیٹیاں بہناں نوں اپنے گھراں چ خوشیاں سکھ سکون دی دولت نصیب فرما، جڑیاں تمنا آرزوئاں تے خواہشات لے کے آئے اپنے محبوب دی دعاواں دے صدقے سب دی قبول فرما۔ اے مالک کائنات اس پوری بستی تے مدینہ طیبہ دی بستی تے صدقہ خاص رحمتاں دا نزول فرما، انہاں بیڑیاں تے بنیریاں تے ڈیڑیاں نوں صدر شاہ تے آباد فرما، اس گاؤں دے قبرستان چ جتنے حضور دے غلام تہے خاک آرام فرما نے، الہی انہاں دیاں قبراں نوں کشادہ فرما، انہاں دیاں قبراں تے اپنی خاص رحمتاں دا نزول فرما، ساڈے والدین آبا و اجداد دی بخشش و مغفرت فرما۔ اے مالک کائنات اپنے محبوب پاک دے مدینہ طیبہ تے حرم کعبہ دیاں سحریاں تے افطاریاں نصیب فرما، روزے داراں دے روزے، افطاریاں، سحریاں، فطرانے، تراویح، صدقات و خیرات، راتاں دے جگراتے، تلاوت قرآن، ساڈیاں ٹوٹیاں پھٹیاں عبادتاں اپنے محبوب دے سجدیاں دے صدقے قبول فرما، ساڈیاں پیشانیاں نوں سجدیاں دے لطف نصیب فرما، اپنی بارگاہ جھکن دی ذکر و فکر شکر دی توفیق نصیب فرما، دل درد سے بسمل کی طرح لوٹ رہا ہو، آقا سینہ پہ تسلی کو تیرا ہاتھ دھرا ہو، گر وقت اجل سر تیرے قدموں پہ دھرا ہو، جتنی ہو قضا ایک ہی سجدے میں ادا ہو، مٹی نہ ہو برباد میری پس مرگ الہی، جب خاک اڑے میری تو مدینے کی ہوا ہو، الہی بڑیا مہراں والے اسے نے رب غریب نوازا، اپنے فضل کرم تھی کھولی رحمت دا دروازہ، میں انا تے دل کا رستہ کمیں روے سنبھالا، دکے دے دن والے بہتے تو ہاتھ پکڑن والا، فضل تیرے دی آس کریمہ اور امید نہ کوئی، صدقہ اپنے
وصلی اللہ تعالی علی نبی المختار نور الانوار محمد و آلہ